وأشهد أن محمدا عبده والرسول. أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین حضرات، سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، دیگر مذاقات تو آنے والے بھائیوں مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے جو ساری کائنات دا حاجت روا مشکل کشا غریب نواز لاجپال دستگیر ان اللہ علی کل شیء قدیر. درود و سلام تاجدار مدینہ سرور قلب سینہ ساقی کوثر شافی مکشر عادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ. سب کہہ دو صلی اللہ. جمعہ والے دن جتنی کثرت نال بندہ درود پڑھے اللہ اتنی کثرت نال اپنی رحمت دا نزول کرتا ہے. درود پاک کثرت نہ پڑھیا کرو، اللہ بن منگیا سب کچھ عطا کر دیندہ ہے. ہن گنت لا تعداد درود و سلام تو بعد معزز سامعین حضرات، جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام اور حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام وہ ہستیاں نے جنہاں نے اللہ کو منگیا کہ اے میرے سونے ربا تیرا کار ایسا بنا دیتا ہے تے ایدہ آباد کرنے والا امام بھی تو عطا فرما دے. اللہ پاک نے دنیا دے اندر شرک دا خاتمہ کرنے واسطے انبیاء بھیجے. ساری کائنات دے اندر انبیاء رسول نے دین اسلام دی دعوت واسطے ہر نبی دا مذہب اسلام سی، ہر نبی دا مشن اسلام سی کہ اسلام نو اگے بڑھانا ہے. میں جتنی معروضات پیش کراں عرض کرن دا مقصد یہ کہ سانو اپنے انبیاء دی زندگی سیرت انہاں دے بارے جناب علم ہونا چاہیے کہ وہ کیسے کردار دے مالک لوگ سن. آج مسلمان ملک، مسلمان لوگ مسلم دنیا چ رہ کے اسلام تو واقف نہیں، اسلام دے قوانین تو واقف نہیں.
اور خصوصی طور پہ حضرت ابراہیم علیہ السلام دی تعلیمات، اسماعیل علیہ السلام دی تعلیمات تو سانو واقف ہونا چاہیے۔ اللہ پاک نے ہزارہ نبی ابراہیم نبی دی لڑی چو بھیجے، اور اللہ نے اولیاء دی لڑی چنی تو ابراہیم علیہ السلام دی لڑی چ دو اللہ پاک نے جماعتاں چنیاں ابراہیم علیہ السلام دی لڑی چ، ایک انبیاء دی جماعت، ایک اولیاء دی جماعت۔ اگر انبیاء دی جماعت چنی تو اللہ نے انہوں دے نام تے قرآن چ سورتاں اتارتیاں، تے جے ولیاں دی چنی تو سورت آل عمران اللہ پاک نے ابراہیم نبی دی لڑی چ ولیاں دی جماعت چنی۔ اللہ جن آئے جے سانو سارے نیکاں دا ساتھ نصیب فرمائے، اللہ قیامت دے دن نیکاں دے قدمہ جگہ نصیب فرمائے۔ پر ایک میری گل یاد رکھیا جے، جدنا میل بھاجی ہوئے نا وہی تاری گمی چاہتا ہے، جدنا خوشیاں دے ساک ہون وہی گمیاں دا ساک بنتا ہے۔ میاں صاحب فرماندے نے جس ٹومبے تے گڑتی دین دے تے اس ٹومبے پانی جڑے آن میل محمد تے اوہی آن مکانی، جڑے تاڑے خوشیاں تے آندے نے وہی تاڑے گمیاں تے میل سوچ کے بناونا ہے۔ جے تیرا پنگیاں نہ میل ہویا تیرے جنازے چ پنگی آن گے، جے جہازاں نہ میل ہویا جہاز آن گے، جے شرابیاں نہ میل ہویا جنازے چ شرابی آن گے، سیاستداناں نہ میل ہویا جنازے چ سیاستدان آن گے، بدماشاں نہ میل ہویا جنازے چ گنا والے بدماش ویرانا جی آن گے۔ لوکی آکھن گے پناہ دے جنازے نال بڑی بڑی چدرا آئی ہے۔ جے کبوتر بازاں نہ میل ہویا بازیاں لاؤن والے تیرے جنازے کھڑے ہون گے، تیرے میل تے گل مکنی ہے۔ جے ویرا بازار دے تاجراں نال تیرا میل ہویا تیرے جنازے چ تاجر برادری کھڑی ہوئے گی۔ جے تیرا جناب جی میل منڈ پالٹی نال ہویا تیرے جنازے چ ویرا منڈیر بڑی کھڑی ہوئے گی۔ تے جے میل مسجد دے نمازیاں نال ہویا تیرے جنازے چ اللہ والیاں دی جماعت کھڑی ہوئے گی، حجت گزاراں دی جماعت کھڑی ہوئے گی، 5 وقت دے نمازیاں دی جماعت کھڑی ہوئے گی۔ کائنات دے سردار نبی فرماندے نے 40 بندے اللہ وحدہ لا شریک نو منن والے کہ اللہ تیرا شریک کوئی نہیں، کسے بندے دے جنازے چ کھڑے ہو کے کہہ دیں اللہم اغفر لہ ورحمہ وعافہ واعف عنہ انک انت الغفور الرحیم۔ اللہ پاک فرماندے نے 40 بندے جدے بارے کہہ دن اللہ سونے نو معاف کر دے، اللہ آندا میں انہوں معاف کر دینا ہے۔ ویرا 40 بندے انج دے بیلی بنا کے رکھی جنہ زندگی چلا نہ شرک نہ کیتا ہوئے، او دا شکوہ نہ کیتا ہوئے، انہوں وعدہ لا شریک مان دے ہوئے، تیری زندگی دے عمل انج دے شروع ہو جن۔ اللہ نہیں میری پہنے تمہیں سن لاؤ، میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ، گلا بڑیاں ایمان والیاں نے، کیسا ایمان ہونا چاہیے۔ حضرت جد الانبیاء ابراہیم خلیل اللہ، اللہ پاک دا قرآن کہندا ہے واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ سونیا میرے بندیاں نو ابراہیم نبی دا تذکرہ سناؤ جڑے سچے سن۔ ابراہیم نبی نو سچ بولنا بڑا پیار سی، تمہیں سچ نال پیار کریا کر، پر ساڈے اندر معاملے ہور بن گئے نے، جھوٹ دا سودا ہاتھوں ہتھی، سچ دا گاگ ٹاواں ٹاواں۔ ہن جھوٹ نو پنجابی لوکی چنگا سمجھدے، جھوٹ بولی جاؤ لوکی آن بلے، تے سچ بندہ بولنے والا سچ گل کرے اے ترقی گل کردا، جھوٹ کردا، وہ دی سچی نو بھی جھوٹی سمجھی جان۔ اور اللہ جاندا ہے میرے ویرو چمچا گیری بڑی عام، چمچا گیری بڑی عام ہے۔ چمچا سمجھ دے نا، چمچا بننا بھی بڑا کام ہے، چمچا رکھنا بھی پیڑا کام ہے۔ چمچا جڑے پانڈے چوے پانڈے دا کھ نہیں چھڑدا، آپ کوئی پیالے چ دہی پا لو وے چمچا رکھ دو، جے وچ کچھ رہ جے میرا نام بٹا دیا۔ چمچا کسے پانڈے چ بھی ہوئے نا، کسے برتن چ بھی، کسے ڈیرے تے، کسے دکان تے
کسے منڈی چ کسے آڑت کسے اسمبلی چ کسے جناب والا نبی سینٹ چ کسے جناب والا عدالت چ چمچا ہوئے تے چمچا پلے رہن دیندا کچھ پلے چمچے دا کام کی ہوندا ہے ماڑا بندہ جھوٹ سچی گل بھی کرے نا انہیں بہ جا ترقی گل کی تینوں کوئی تین بولنا نہیں ہوتا بہ جا تین نہیں پتا چودھری ہونی بیٹھے سیٹھ ہونی بیٹھے نے بیٹھ جا وڈیا کی گل چ بولی دا نہیں تے چودھری ہونی پاویں 900 جہان دی جھوٹھی گل کرنا بلے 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 چودھری جی تھی تو کمال کر دیتا تاری گل کا تو مل ہی نہیں پورے مڈیالے یہ کی کہتے ہیں جڑا نہ بولے وہ بھی آن گوانڈ اچھی بولے کی کہتے ہیں ہوں بولے نے کہ نہیں سارے بولے نے جیڑا بندہ جھوٹھی گل مکھن لا کے تے پورے پنڈ چ پھیرے صرف منہ رکھنی رکھن لئی کہ کہے دی چمچا گیری کرن لئی انہوں کی کہندے نے اللہ چمچیاں تو بچائے پر انبیاء کسی دی چمچا گیری نہیں کر دے اللہ دے ولی نہیں سی کر دے وہ سکول قولن سدیدہ سچی تے سیدھی گل کر دے سی آندے نے سچ آکھیاں پامبڑ مچدا جھوٹ آکھیاں کچھ نہیں پائی سچ کہیے لوگوں اگ لگ دی آج تھی چوک چ کھلو کے تھی سچیاں گلاں کرو تن لوگ مارن آؤ گے بولو میں ایک ہی گل کیتی سی نا بھی شفا اللہ ہی دینا ہے آ کرونا دی گل کیتی سی نا تے کنی وڈی مینوں سزا ملی اللہ والیاں جدوں سچی گل کران گے وہی سزا بھگتنی پے گی اج بھی تسی بیٹھ لو تسی بیٹھے جی آ کرونا مکن دی دیر ہے تانوں پنڈ پنڈ لوکی لبن گے قلعہ کرا لو ٹلی کرا لو مجھ نہیں مرے گی تو اپنے گل چ پالا تورے ورگا امترا ہی نہ کدی مرے مجھاں والے ٹلیاں کر کے دیں لکڑی دیاں کیونکہ پنڈ والے کراؤندے نے کہ کراؤندے اب مجھاں ٹلیاں بنیاں ہوندیاں لکڑی دیاں میں ایک زمیندار نوں پوچھا بھی یہ ٹلی کرا گئے اے جڑی ہے نا مجھ واوا نروئی رہندی تے میں ایک اپنے گل چ پالا تو کو دنوں دن سکدا جاننا تو بھی نرویا رہیں گا کیسا ایمان ہے مسلمان قلعے کرائے نے ٹلیاں کرائیاں نے دھیان کرونا چ بھی کوئی ٹلی کرا کے پاؤ ہاں گل آ چھکیاں جو چڑھائیاں نے جٹاں دیاں کٹیاں والیاں ہی چڑھائی پھرنے آ چھکی مینوں میں کدی نہیں پائی آ چھکی میں بھی چڑھاونی این چڑھا کے توری پھیری دا ساہ کٹیا رہندا یہ چھکیاں کیوں چڑھائیاں نے یہ کرونا دی وجہ چڑھائیاں اللہ اس بیماری نو ختم فرما دے اللہ پوری دنیا تو اس بیماری دا خاتمہ فرمائے اس کرونا نے دسیا ہے سارے کام کون کردا ہے اچھی بولو ذرا ہن بھی کوئی اس تو بعد آکھے نا کہ آ جاؤ میرے کو کچھ کرا لو دم دم تو انہوں کو بھائی کرا لیا ہے اے جنہیں بیٹھے آج ذہن بنا لو جڑا درود پاک پڑھنے والا بندہ ہے اللہ دے فضل نال قسم اٹھا کے کہنا اللہ دی جڑا درود پڑھنے والا بندہ ہے انہوں کسے کو جان دی لوڑ نہیں اللہ بین منگے ہی سارے کام کر دے گا بس سونے نبی تے درود پڑھی جایا کرو درود ابراہیمی دا ذکر کری جایا کرو جتھے بیٹھو درود پاک پڑھی جاؤ بس سونے نبی تے درود پڑھی جاؤ اللہ لہراں بہراں کر دے گا میں تاڑی مان کے عمر فاروق صاحب دی اسامہ صاحب دی مدنی صاحب دی جناب ابو بکر ساجد صاحب دی مان کے جمعہ پڑھاؤنا آ گیا ہے میں کوئی گل کراں تے میری نہیں منن گے میں من کے آیا نا میری بھی منن گے اسی طرح بندہ بندے دی منے بندہ مان نہیں جڑا عرش والے دی منے عرش والے دا جوڑ ہی کوئی نہیں وہ ایک وہ دا جوڑ ہی کوئی نہیں عرض کرنا چاہ رہے ہیں ابراہیم نبی چمچا گیری نہ کیتی نمرود دی چمچا گیری نہ کیتی اللہ من المقربین وہ خاص درباری بن گئی پر جنہاں نے نہیں کیتی نمرود دا نام مٹ گیا ابراہیم دا نام اج بھی زندہ ہے گلی گلی تینوں ابراہیم ملے گا کہ دنا ابراہیم کہ دنا اسماعیل بولو کدی کہ نمرود بھی رکھیا نا اب مینوں اگلے دن ایک بندہ کہنے لگا مولوی منڈا آیا دا نام رکھنا ہے میں رکھ لا میں میر رکھ لا میں یاسر رکھ لا میں کہا عمار رکھ لا تفیر رکھ لا صحابیاں دے نام ہے گن گن دسی گیا کہندا نہیں او دسو بھئی موبائل چھوڑ میرا چان ادھر میری من دھیان کر میرے ول میں کلاس لاواں گا توجہ میرے ول کر چھڑ دے تینوں ڈرپ لگنی خون دی تے گروپ پورے منڈیالے چوں نہیں لبنا ہاتھ توجہ اللہ جاندا انہیں بیٹھنا دھیان رکھنا میں بڑا ویندا رہنا ہونا مجمع چ وہ نا مینوں آندا جی مولوی جی میں کہا یار یاسر رکھ لا میں کہا عمار رکھ لا تفیر رکھ لا حبیب رکھ لا زید رکھ لا کہندا نہیں او نا دسو جڑا کس نے رکھیا ہوئے میں ابلیس رکھ لا یہ نہیں کہے رکھیا
یار سانو اسلامی نام چنگی نہیں لگتے، اللہ والے نام چنگی نہیں لگتے، پر جنہوں نے اللہ والوں کا نام رکھیا ہے اج ویخ لو اگر نمرود نہ ٹکر لئی ابراہیم نبی پکے رہ تے اج منڈیالے تیگے چ نام وجن دیا، اج جناب گجراں والے چ نام وجن دیا ہے، پوری دنیا تے کیوں وجن دیا ہے؟ کیوں؟ انہوں نے اللہ واسطے اپنی زندگی وقف کرتی سی، اج ہر جگہ تے تذکرے انہوں دے ہو رہے ہیں، تے تسی بھی کر لو، تھوڑے نام وجن گے، نام بناؤ۔ ساڈے بھی محلے چ نام بڑے مشہور نے، فلانا اینی رب دی نہیں مانتا جنی بڑھی دی مانتا ہی، ساڈے بنے دے نام محلے چ، اور فلانا فلانے دی منے گئے، فلانا چلیا جنی لوکاں دی مشہوری کرا کے ماننا ہے نا بھی فلانا فلانے دی منے گا، اینی کدی رب رسول دی منے نا پھر سارا جگ تیریاں منے گا، سارا جگ تیرے نال پیار کروں، سارا جگ تیرے نال محبت کروں، پر اسی گلاں کرنے اپنی مرضی دی۔ جھیڑ والے کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والا میرے رب کریم نے فرمایا اے ودوہا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاد دے کاجل والیا عالم نشہ دے سینے والیا سراج منیر دے چرے والیا بدر منیر دے مقام والیا حامین دے کنر والیا کاہا دی شام والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر پہ سون والیا ہما رمیتا رمیتا ولیکن اللہ فرما دے دینے پاک والیا ہما ینتے قرن ہوا دیاں پاک بلیاں والیا قد نرا تقلبا وجہ کا کسمان دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا کمنی والیا سونیا محبوبا حزیزہ نے من آؤ جدو امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والو جد الانبیاء ابراہیم نبی نے سب کو جلا واسطے پیش کر دیتا ہے، اسی کلے بکرے چھترے پیش کر کے پھلے بھی سمان دے ساڑے اندر لڈو پھڑ دے لی ہاں دساں بکرے چھترے تے تیری آج دی قربانی ہے تے ابراہیم نبی کون ہے؟ ایک دن سفر تے بکریاں چار دینے عزیزہ نے من ابراہیم نبی بکریاں چار دے پہنے میرے ویرا پنڈا چرنا کوئی بکری کارچ رکھ لیا کر، نبیاں دی سنت تیرے کارچ برکت رہے گی، ہر کارچ کوئی نہ کوئی بکری رکھ لیا کرنا، اسی تے شہری بننے ہاں ساڈے کول تے جگہ نہیں سامن واسطے ہوندیاں، تیرے کول تے اللہ پاک نے بڑیاں لویریاں تے بوریاں دتیاں نے، ایک ایک بکری سن سمجھ کے رکھ لیا کر۔ ابراہیم نبی بکریاں دے اجڑ لے کے میرا چارن جا رہے نہیں، فرض کرنا چاہ رہے ہیں۔ ایک دن جناب رستے دے اندر ایک اللہ دا ملک فرشتہ آ گیا، آندا اللہ سونیا میں تیرے یار نو ازمانا چاہنا ہے۔ ابراہیم نبی نو ازمان واسطے فرشتہ آ گیا، آن کے ویکھدا کی پیا ہے ابراہیم نبی بکریاں چار دینے، سنو میرے سجنا تو کسے نو گوشت تو موڑ دینا ہے، کسے نو جناب اللہ ہڈیاں دے دینا ہے، کسے نو چربی دے دینا ہے، آنا میں سنت پوری کر لیے، میں بکرا لال کر لیا ہے، میں بچہ لال کر لیا ہے، میں اونٹ لال کر لیے۔ آ ویکھنا ابراہیم اللہ دا خلیل ہے، جد الانبیاء ہے، میرے نبی دے جد امجد نے حضرت ابراہیم علیہ السلام کھڑے نے، بکریاں چار دیاں ایک اللہ دا ملک فرشتہ قریب آ گیا، آن کے کہندا ہے اللہ والیاں کو لاگی میری گل سن لو، لاگے بیٹھ گئے، آندے نے سلام، آندے نے اللہ اکبر اللہ اکبر۔ ابراہیم نبی دیاں اکھاں ڈلن لگ پیاں، کہندے نے اللہ والیاں جیڑی گل ہن کہی پھر کہنا، میرا یار بڑا وڈا ہے، اللہ بہت بڑا ہے، تینوں اذان سننی اوکھی ہو جاندی ہے، تینوں اذان سننی اوکھی ہو جاندی ہے، کوئی اللہ دے نام دا تیرے کول واسطہ پائے تینوں غصہ چڑھ جاندا ہے، یار واسطے کیوں پاؤنا ہے، میرے کول ککھ نہیں ہے گا، ایک اللہ دا یار خلیل ہے، خلیل سارا جگ کردا ہے، اپنے اپنے رنگ وچ کردا ہے، مگر جو خلیل کردا وہ کوئی کردا ہے، سارا جگ خلیل نو مندا ہے، پر مندا کوئی ہے، سنیا جے کیویں مندا ہے۔ ابراہیم نبی بیٹھے نے
آدھے نے ایک بار پھر کہنا وہ کہندا ہے تیرے یار نو وڈا کواں تے مینوں کی دویں گا کہندے نے اللہ والیا تینوں 50 بکریاں دیواں گا اللہ اکبر اللہ اکبر او سن رب دیا دیوانیا تو اللہ دی قدر نہیں کیتی جویں قدر کرن دا حق اصل ہے اے خلیل اللہ اے خلیل الرحمان ہے اینو ابراہیم خلیل کہندے نے خلیل کیویں بنیا ہے اللہ دا یار کیویں بنیا ہے اللہ دا بیلی کیویں بنیا ہے اللہ دا متر کیویں بنیا ہے اللہ دا سنگی کیویں بنیا ہے اللہ دی سنگت کیویں نہیں ہے اللہ نال یارانہ کیویں لگا ہے اللہ نال یاری کیویں لگی ہے سنیا جے ابراہیم نبی کہندے نے یار ایک بار کہنا اللہ اکبر اللہ اکبر اللہ بہت بڑا ہے ابراہیم نبی کہندے نے ایک بار کہنا فرشتہ کہندا ہے ابراہیم میں جے تیرے یار نو وڈا کواں تو مینوں دویں گا کہ کہندے 50 بکریاں دیواں گا ابراہیم نبی کہندے نے تینوں 50 بکریاں دواں گا اونے پھر کیا اللہ اکبر اللہ اکبر اللہ بہت بڑا ہے کہندے نے یار چس بڑی آئی ہے ایک بار پھر کہنا اللہ بہت بڑا ہے کہندے نے ہن کی دیویں گا کہندے نے تینوں 100 بکریاں دیواں گا کہندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ بہت بڑا ہے ابراہیم نبی آندے نے پھر کہے میرا یار بڑا وڈا ہے آدھے ہن کی دیویں گا کہندے نے جدے تے ہاتھ رکھے گا ہو تیری مرضی دیاں 100 دیواں گا اللہ اکبر اللہ اکبر ابراہیم نبی آندے نے یار مینوں بڑا ہی سواد آیا ہے اکرا پھر کہنا اللہ بہت بڑا ہے میرا یار بڑا وڈا ہے اج دے یار یاراں دیاں عزتاں نوں تک دینے اج دے یار یاراں دیاں باواں نوں مار دینے اج دے یار یاراں دیاں عزتاں گواندے نے اج دے یار یار نوں میرا دنیا چ دھوکا دیندے نے اج دے یار یار بن کے لوکاں نوں مروا دیندے نے اج دے یار یار بن کے یاراں دیاں چگلیاں سن لیندے نے یاراں دیاں بخیلیاں سن لیندے نے یاراں دیاں جناب بختویاں سن لیندے نے ایک یار یار دا ہے یار دا یار یار دے ویڑے وچ بیٹھ کے کہہ رہا ہے یار میرے یار نوں وڈا کہے کہندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ بہت بڑا ہے ابراہیم نبی کہندے نے ایک بار پھر کہنا کہندے نے ہن کی دیویں گا کہندے تینوں ساریاں بکریاں دیواں گا میرے یار نوں وڈا کہنا ابراہیم نبی کہندے مینوں ساریاں بکریاں دیواں گا انہیں کیا اللہ اکبر اللہ اکبر اللہ بہت بڑا ہے کہندے نے ساریاں بکریاں دیواں گا اللہ جاندا ہے پھر کہندے نے یار تو بڑی چس نال کیا ہے تیری زبان چ لذت بڑی ہے اج مولوی تقریر کرے تے تینوں لذت آندی ہے تے او تے اللہ دا خلیل تے او اللہ دا ملک فرشتہ سی ویرا جنہاں کو گناہ ہوندا ہی نہیں اللہ دی عبادت ہی کر دے سبوح قدوس او دیاں عبادتاں تے تسبیحاں ہی کر دینے جے کوئی سجدے چ تے سجدہ کر رہا ہے جے کوئی رکوع ہے تے رکوع کر رہا ہے جے کوئی قیام چ تے قیام ہی کر رہا ہے میرا اللہ دی عبادت چ مشغول اے فرشتہ کہندا ہے ہن کی دیویں گا ابراہیم نبی نے 4 چپیرے نظر ماری نا فرشتے نے کیا ہن کی دیویں گا سارا کچھ تے تو مینوں پہلوں دے چکے ہیں اینو خلیل کہندے نے اکھاں چوں آنسو نکل آئے کہندے نے یار میرے رب نوں وڈا کہنا میں نوکر بن کے تیریاں بکریاں چاروں کراں میں چھیڑو بن کے تیریاں بکریاں چاراں گا اینے اللہ دے منن والے بیٹھے جے کوئی دکھا تے صحیح اللہ دی قدر کسے انج کیتی ہوئے ویرا کروڑ دی گڈی چ بیٹھے ہونے ہاں کوئی شیشہ کھڑکاوے منہ پراں کر لینے میں ہاتھ جوڑ کے اپیل کراں گا تیرے بوئے تے کوئی سوالی آوے او دا نام لے لوے
اللہ دے نام تے کوئی سوال ہے قسمیں پیدا کرنے والے دی اس ویلے جیب نو ہاتھ پا لیا کر اس سخی نو سجدے پہ جیا کر مالک شکر ہے مینوں تو اے دی جگہ تے کھڑا نہیں کیتا مینوں اے دی جگہ تے کھڑا نہیں کیتا میرے ویرا سوچنا اللہ جاندا ہے کتے گزر مطابق وی بہت مشکل کتے اگے ورتان دئی جانا ہے نہ دیویں تے چاندی دے چھاپ بھی نہیں کتے سونا ہنڈان دئی جانا ہے کتے گل چ پاٹیاں لیراں نے کتے رسن لوتیاں اے ویکھنا کتے سونا ہی سونا ہے اے اللہ دیاں مرضیاں نے کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتان دئی جانا ہے نہ دیویں تے چاندی دی چھاپ بھی نہیں کتے سونا ہنڈان دئی جانا ہے کتے گل چ پاٹیاں لیراں نے کتے ریشم ہنڈان دئی جانا ہے دل کرے پیغمبر نو روگ لاویں اللہ سونیا میری والدہ نو بھی شوگر ہے بھائی ابو بکر دی والدہ نو بھی شوگر اللہ صحت دے دے دل کرے پیغمبر نو روگ لاویں تندرستی پراؤں دئی جانا ہے 620 سال فراؤں دی عمر ہوئی ایک دن بھی سر پیڑ نہیں ہویا ایوب نبی 18 سال بیمار دل کرے پیغمبر نو روگ لاویں تندرستی پراؤں دئی جانا ہے دیکھے یوسف نو تاج پیغمبری داویں تخت مصر دے اتے بٹھا دینا ہے ایکو ہی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے واہ مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے میں کئی پیری وچ جوان دشن کئی وچ جوانی بڈھے نے کتے چہرے چوچو کر دے نے کتے رنگے رہندے اڈے نے کئی مارے ہوئے نصیباں دے کوئی بہتے کرماں والے نے کتے سونا ہی سونا ہے کتے کنا چپاؤن والے نے کتے لسی پینوں لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے کوئی مل انگوراں دی کچھ مٹھے نے کچھ ہٹے نے واہ مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ویرا پہلیاں مائیاں اور کچھ نہ لبنا تے آٹا ہی بک پر کے پا دیندیاں سی کنک کی پڑولے چ بک پر کے پا دیندیاں سی وسدیاں گھراں چ کوئی آوندا ہے اللہ جاندا او دے نام دی قدر کنی ہے کہندے نے او دے نام دیاں تیرے نام جی بکریاں چاراں گا نوکر بن کے اللہ دا خلیل جنہوں نے اینی گل کیتی آندے نے ابراہیم ہن کی دیویں گا ساریاں تے بکریاں تو مینوں دے دتیاں نے تے اللہ دا خلیل رو پیا آندے نے اوے آنو والیا تیرا نوکر بن کے تیرے نال چلوں تیریاں بکریاں چاراں گا او رشتے نے جفا پا لیا کہندے نے میں سمجھیا نہیں جفا پا لیا آندے نے خلیل میں فرشتہ ہیں ویکھن آیا سا اللہ نے تینوں اپنا یار کیوں بنایا ہے کہندے میں تے ویکھن آیا سا اج کنے بیٹھے نے رستے کئی فقیر ہاتھ کھڑے کر دینے اسی انہوں گلاں کرنے اے پھٹے ہی اے منگن لگتے ہی چلیا انہیں جواب اپنا دینا ہے تینوں انہیں جدہ نہ لیا ہے وہ سخی دے نام تے کچھ نہ کچھ دینا ہی چاہیے تو اپنا کردار ویکھنا راتی ستی بادشاہ زادی دن چڑھیا ہو فقیر گئی وہ سخی منٹ نہیں لاندا وارث نہ کرمانے
وارثاں دا رب بے وارث کر مار دائی جیڑیاں لین اڈاریاں نال پالو او بلبلا تھک مری دیاں نے ہونا ہرنیاں دی ازلان پنجی جڑیاں شیر دی جو پانی پی دیاں نے او کواریاں مول نہ وسدیاں نے جڑیاں ٹچ موبائل رکھی دیاں نے اللہ جاندا گل اللہ دے ارک کڈے نے بزرگاں دے ویکھنا منظر کیسا ہے اج لوکی ابراہیم نبی دا تذکرہ بڑا سن دے علماء بیان کر دے اپنی اپنی رنگت نہ بیان کرتے ہیں ناصر مدنی اج دس جائے گا بکرے پالنے بڑے سوکھے نے جی سنت سمجھ کے پالنا خلیل بھی بن کے وکھایا کر بس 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 بھائی جمعے چ نعرہ نہیں ماری دا وہ دی مرضی وہ دی شان وہ وعدہ الا شریک خدا شریک کوئی نہیں ابراہیم نبی بیٹھے نا جدو ورودیاں رکھیے نا وہ پھر عزت رکھتا ہے جدو وہ عزت رکھیے نا تو وہ لجا شرما رکھتا ہے اللہ پاک نے ازمایا نا پھر یار بھی یار دی مند ہے یار یار دی من یار بھی مند ہے ابراہیم نبی قید پہ گیا نا نمرود دا دور واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا سچے راست باز نبی دا ذکر کر رہے ہیں ابراہیم نبی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا قرآن کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ پاک دا قرآن کہندا وخافونی ان کنتم مؤمنین قرآن کہندا وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین للہ میراث السماوات والارض تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ اللہ پاک دا خلیل نمرود نے اعلان کر دیتا ہے گلا میرے کو لین واسطے آ جونا سن لانی پہنے تمہیں تیان نہ سن لاؤ ابراہیم نبی نے سنیا جے تیان نہ جن والے نمرود کل کھڑے نہیں ان لفظ سننے والے نے نمرود دے چمچے چمچے سمجھ دے نا وہ اگے میں سمجھایا سی اچھی بولو جڑی جھوٹھی گل مکھن لا کے کرن انہوں کی کہندے نے سارے انت تک بولو انہوں کی کہندے نے چمچے اللہ آ تسی ویکھ لو گلیاں گلیاں بناوندے نے نا بولو تے جیڑی گلی نام ہی بنی ہوئے تے چمچی کی کر دین بلے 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 چوری انہیں بھی بناتی وہ بنی ککھ بھی نہیں ہوندی بولو پھر چمچا گری ہوندی کہ نہیں ہوندی اللہ نے چمچیاں تو بچائے سارے آمین کہو نا جڑے نہیں نہ بول دے میں لگتا انہوں کا بچن دا ردہ کوئی نہیں پر جس پانڈے جو چمچا وڑ جاوے چھڑ دا ککھ نہیں اچھی بولو پانڈے دا چھڑ دا ویلا کر دیں دا اللہ تانوں بچا کے رکھے
اللہ جاندا ہے چمچا گیری کرنی ہوئے نا تے پھر ناب جی نوٹاں چ بندہ کھیلے، پر نہیں اسی کرتے. مینوں بڑے بڑے کہندے نے ساڈا چمچا بن جا، دوجا ساڈا بن جا، تے میں تسی چمچا گیری چھڑ دو. اور چمچا بننا بھی پیڑا کم آندے نے، کمی کم تک ہوندا ہے، نسلی دم تک ہوندا ہے. کمی اپنے مطلب تک ہوندا ہے تے نسلی جڑا ہے وہ ساری عمر نیکی یاد رکھ. میاں صاحب فرماندے نے اصلا نال جے نیکی کریے تے او نسلاں تک نہیں بھولدے، بے نسلاں نیکی کریے تے او پٹھیاں چالاں چل دے. اتنے دو منڈے دھوپے بیٹھے سی نا، انہوں دھوپ لگتی سی، جمعے چٹ کے پاسے ہو گئے نے. ہوں ہم میچ تے انہوں نے اللہ آندا ایک لت تے کھلو کے میچ ویکھنا سی. اتنے 2 منٹ نہیں دھوپ چ بیٹھے. اللہ سانو دین واسطے تکلیف برداشت کرنے کی توفیق دے. ہوں جی ویسے یہاں تولیے نا پیپا چربی کا نکلے گا تے دھوپے کھڑے پگھن لگی. وہ دین واسطے تھوڑی جی دھوپ برداشت ہو جائے، اور کی چاہیے. آسی بھی لگے ہی ہیں نا، ہر والے اے سی چ رہنے، پھر بھی کھلوتے پسینے نا. اے پسینہ نجات والا ہے. چلیا پٹھے تے پسینہ آ جائے شام نو زہر بن جاندہ ہے، مونجی لاؤندیاں آ جائے زہر بن جاندہ ہے، پنیری پھٹ دیاں آ جائے پسینہ زہر بن جاندہ ہے. وہ دی یاد چاہ جاوے نجات بن جاندہ ہے. یہ پسینہ کوئی عام تے نہیں نا. بولو بڑی سبزی لین کلے پسینہ ہوندہ ہے کہ نہیں؟ تو یہ کوئی چیز بھول لو وہ پسینہ نہیں بہندی، اگلی چڑکا مار دی. وہ پہلو صحیح سے یاد رکھنا سی. ہوں کئی چوپنے پہیاں جو چڑکا پہ جاندی بندہ بھول جاندہ. آندیاں تینوں کیا سی ایک کرم پوچھ لا، لکھ کے لے جا. کئی بندہ توریاں لین جاوے نا، وہ پنڈی توری کبھی بندہ وال توری چک لیا ہوندا، وہ توریاں ہی یاد رہندا ہے. دکاندار پوچھتا پنڈی لینی کہ وال توری، آدھا میں پھر پوچھا پھر پوچھنا ہوں. اج کل جنی مہنگائی ہے اس حکومت سے اللہ جانا حکومت بھول گیا ہی کہڑے کہڑے وعدے کیتے. حکومت نو بھول گئے نے تو سانو کتوں یاد رہتے، جنہ کیتے انہوں نے بھول گئے. پر تسی ہوں اسے والے وہ تو میں انہوں نے بچ جاؤ، آدھے تینوں کی میں مرو ہوں سانو کی ہے. سچی گل ساری وچ لیا گا، ساری گل لیا ذرا مینو موڈے انہوں نے بن لین دے. میں چاہنا ہے کہ ابراہیم نبی دا تذکرہ ہر مولوی سناتا ہے، پر میں ذرا تشریح نال سناواں کہ ابراہیم علیہ السلام دا تذکرہ تے کر دے جے. اے پوچھو ابراہیم بنیا کیویں سی، خلیل بنیا کیویں. اے شان تے ساری دس لیندے، انہاں دا تذکرہ تے ساری پڑھ لیندے. اج میں تہاڈے دل چ بٹھانی ایکو گل ہے کہ یار دا یار تے تذکرہ کر دے جے، یار دا یار بنی دا کیویں ایویں کر لو. تذکرہ ویکھو نا، میں تانوں سمجھاؤن واسطے مثالاں دینا. ابراہیم نبی نا نمرود دے سامنے کھڑے، ہن سچ کہنا کڈا سوکھا ہے تو پچاؤنا کڈا اوکھا ہے. سنیا جے اللہ دا خلیل قید پہ گیا، نمرود دا دربار لگا ہے، چمچے کڑچھے قریب بیٹھے نے. ابراہیم نبی کھڑے نے، آندے نمرود گندم دے دے، تو میرا بادشاہ ہے، زمین والا بادشاہ ہے، تے بادشاہ دا حق بندا ہے اپنی رایا نو گندم دے وے. ملک قید پہ گیا ہے، لاگے چمچے بیٹھے سی. آندے نمرود جی اے آیا جے، اے وہی ابراہیم ہے جڑا تینوں رب نہیں ماندا. نمرود کہندے نے انتا ابراہیم، تو ابراہیم ہے. اللہ دا خلیل بولیا نہ مانا ابراہیم، ہاں میں ابراہیم ہے. کہندے نے انتا ابراہیم، تو ابراہیم ہے. کہندے نے ہاں. آندے نے پھر اس رب نو رب نہ کہنا ہے جڑا تینوں کنک نہیں دے سکدا، مینوں رب کہہ بوریاں بھر کے لے کے جائے گا. خلیل آندے نے او چلیا جنہیں میرا وجود بنایا انہوں کنک نال تول دیواں.
جنہیں مینو بنایا انہوں بوری نہ تول دوں، ایک کنک دی بوری نہ۔ نمرود دی اکھاں کھلیاں، لگدا کوئی دل والا ہے، جے کوئی ہندا کو مال دا پجاری تے آندا بوری پھڑا تے میں اپنا الو سیدھا کرا۔ نمرود نے نا اکھاں کھولیاں، کان کھولے تے خلیل کہندے نے ہاں تو بادشاہ زمین والا، تینوں اللہ نے دتی بادشاہی، کہندے نے میں نہیں پھر تینوں کنک دینی، جنوں رب ماننا ہے نا وہ دے کو لے لو۔ ابراہیم نبی تر پہ اینج سمجھنا جویں منڈیالے تیگ دا چونکے نا تے تیرا پینڈے اینی کو دیر اللہ دا یار او دے زمین تے تریا تے اکھاں ڈولن لگ پیاں، لوکی بوریاں لے کے جا رہے ہیں تے دل رو پیا۔ خلیل کوئی ہے نہ کہے جھوٹے دے پجاری لے کے جا رہے ہیں، سچے دا پجاری ویلا جا رہے ہیں۔ ایک توڑا مٹی دا پر لیا، ریت دا پر لیا، مٹی دا پر لیا، پاس کھے دا پر لیا، موڑے تے رکھیں خلیل ترے جا رہے ہیں۔ کار آ گیا نا آندے نہیں سارا آ کنک لے آندیے رکھ دیتی ہیں، لیٹ گئے۔ بی بی سارا نے توڑا کھولیا، کنک کڈی، چکی چ پیسی، آٹا بنایا۔ اللہ دے خلیل واسطے روٹی پکا کے اگے رکھنی ہے۔ بابا جی سومن ہوئے نا، سومن سمجھ دے جینا، ستے نے اٹھے نے سومن ہوئے نے، ہاتھ منہ کیتا ہے فریش ہو گئے، منجی تے بہ گئے نے۔ اللہ دا خلیل ہے، مائی سارا روٹی لیا کے اگے رکھ دیتی ہے تے اللہ دا خلیل ہے آندے نہیں سارا ایک کنک دے آٹا کتھوں لے آندا ہی نا، گھر چ تے ہے ہی نہیں۔ آندی وے کرما والیا او جڑا توڑا لے آندا ہی او دے چوں کنک کڈی ہے تے پی کے تیرے اگے رکھ دیتی ہے۔ ابراہیم نبی نے آسمان وال اکھاں کر لیاں، سونیا ربا ایک ہی فرمایا تو میریاں اس طرح رکھ سکدا ہے، میں تیریاں کیوں نہیں رکھ سکدا؟ میریاں اس طرح رکھ سکتا ہے، میں تیریاں اس طرح کیوں نہیں رکھ سکتا؟ وہ سونا سونے گجراں والے دیا پہلوان شیلی وال تو آن والے وہ میرے سونے ویرا فروز والے تو آن والے وہ میرے چند زین وہ جنے دوست آئے نے، کوئی کاموں کی تو آیا، کوئی جناب اعلیٰ میں ویکھدا پیا ہے نا، کوئی ان کوٹ تو آیا ہے، کوئی جناب اعلیٰ شیلی وال تو آیا ہے، وہ کوئی حیات پور تو آیا، کوئی امید پر کلاں تو آیا ہے۔ میں چہرے ویکھدا پیا ہے نا، کلی کلی دور تو دوست آئے نے، وہ کوٹلی دھیان ترائے والے ہو، کوٹلی متلیاں والے ہو، میں چہرے ویکھدا پیا ہے نا، دور دراز تو ایک میرا یار شکرگڑھ تو پہنچیا ہے، میں ویکھدا پیا کالی صوبے تو ایک پہنچیا ہے، میں ویکھدا پیا چہرے ایک رنگلے تو ترنگ تو دندیاں تو ویکھدا پیا میں چہرے۔ میرے امیر ہے ساریاں محبتاں دین واسطے نے، میں ابراہیم خلیل دا ذکر کیویں کراں؟ مٹی بھر لئی یار دی عزت واسطے۔ عرش والے نے کہا جے میریاں عزتاں دا خیال کر سکدا ہے، میں تیریاں مٹیاں کنک کیوں نہیں بنا سکدا؟ مٹی نو کنک بنا دیتا، 1 لاکھ روپیہ نام دینا، کوئی کوٹلی دیانت رائے چ متلیاں چ منڈیالے تیگے چ رب دا ٹھیکیدار اٹھے جڑا آندا میری اللہ نہ پریت بڑی ہے، مینوں مٹی دا توڑا بھر کے تے کنک بنا کے وکھائے، چلیا تیری محبت ہی انج دی نہیں، جے تیری اودے نال محبت ہوے تو انا میرا ڈنگ نہیں ٹپدا، او بناون تے آوے کھے نو مٹی نو کنک بنا دیندا۔ تیری اللہ نال پریت ہی نہیں گی، تیری اللہ نال یاری ہو نہیں، تیری یاری اللہ نال ہوئے نا تے تو انج دا نہ ہوئے، کسے اگے ہاتھ نہ کرے، تیری یاری ہو دے نال نہیں، یاری ہو دے نال ہوئے تے کام کیوں نہ تیرا سدھا ہوئے، پجے گا دیندا، پجے گا دیندا، او دی شان ہے، او دی عظمت، او دی ویکھنی ہوئے نا عظمت، یاری جدوں لگ جاوے اللہ جاندا۔ بخاری چلے کے آئے نا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔
اللہ دے کے بھی ازماندا اللہ لے کے بھی ازماندا ہے یہ تین بندے چکے پے نے اللہ پاک فرماندے نے جبریل پتہ لے کے آنا یہ بخاری چ واقعہ لکھیا ہے جا پتہ کرنا اللہ پاک فرماندے نے اس بندے نو پوچھ کے آنا دکھ کی لگے نے جناب دکھ کون لگے یہ نبی نہ بندہ ہے ساڈے نبی نے تیرا کی حال ہے کہندے نے میرا کی حال کوئی نہیں ٹھیڈے میں کھانے تکے میں کھانے بڑی مصیبتاں نے رب نبی سجدے کریا کر اکھاں والیاں اکھاں نال جہان وسدا ہے جڑا میں یتیم خانہ بنایا ہے اوتھے میرے کو نبینے بھی نے لنگڑے بھی نے میرے کو جا کے ویکھنا جڑا میں یتیم خانہ بنایا ہے اولڈ ہوم بنایا ہے جا کے ویکھنا کنے کنے دکھی لوگ میرے کو واسطے نہیں پھر میں تینوں دسن لگا اکھاں والیاں سجدے کر لیا کرنا واہ شان والیاں اکھاں نال جہان وسدا ہے اکھاں میٹ لئیے تے دسنا کیڑا جہان نظر آندا ہے آ اینک لگی ہے انہاں نوں پوچھ کے جنہاں کول اکھاں ہی نہیں گیاں ساڈے کول تے اینک لگی ہے نا دور نظر آندا ہے نا انہاں نوں پوچھ کے انہاں کول اینک نال بھی نظر نہیں آندا نا اے منظر تیرے سامنے رکھن لگا ہے آندے نے ٹیڑ دے جمے بھی ساتھ چھڑ جاندے نے دعا کریا کر اللہ کسے دا محتاج نہ کرے محتاج دی گھڑی بھی صدیاں ورگی ہوندی ہے بیویاں بھی ساتھ چھڑ جاندیاں نے بچے بھی ساتھ چھڑ جاندے نے ٹیڑ دے جمے بھی ساتھ چھڑ جاندے نے بیمار بندے دی کی زندگی ہے مینوں دسنا ہویا منڈیالے دے چوک وچ جنہاں واسطے مزدوریاں کیتیاں ون بیمار پے جائے تے ٹیڑ دے جمے کنڈ کر کے لنگ پھر اس ویلے مرن نوں تھاں نہیں لبدی ویرا کلیجے پھاڑیاں جاندے پتے پانی ہو جاندے دعا کریا کر اللہ کسے تے وقت نہ لے آوے محتاج دی گھڑی بھی صدیاں مر گئی نبیاں دے سردار نے بڑھاپے تو پناہ منگی بڑھاپا بڑی بری چیز ہے اکھاں پیر جاندے سب یار بیلی اوکھا وقت جد جن تے بنیا ہوئے مشکل پئی تے اکھاں کھلیاں ایویں بھل سی یار بڑے نے اور سارے لوگو پکی دے یار جے پکا کے دین والا کوئی کوئی جے سارے رجے دے یار جے بھکھے دا کوئی کوئی یار جے سارے سکھ دے یار جے دکھ دا کوئی کوئی یار ہے تلکل ایام نداولوہا بین الناس اللہ دل ہیر پھیر کے لے آندا ہے اے جنیاں اکھاں روڑیاں نے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی سارا جاگی دکھا نہ پڑے ہے اینا بڑھیاں نو پوچھ جڑے بیمار پے ہون پتر لاگو لنگ جاون پھر مرن نو نہیں لبدا زمین لبدی نہ او گھڑی صدیاں ورگی بن جاندی ہے جنہاں نو موڈیاں تے چوک کے ہسپتال کھڑیا ہوئے جنہاں نو نہ رات ویکھی ہوئے نہ دن ویکھیا ہوئے جنہاں تے عمر لائی ہوئے او کنڈ کر جن تے بزرگو پھر بندے نو ایک کھڑی بھی صدیاں ورگی لگدی ہے نا بیمار بندے دی زندگی ہے آندے نے اللہ والے آؤ تینوں کی چاہیے آندے نے اکھاں چاہیے جبریل نے ہاتھ پھیرے اللہ پاک نے اکھاں دے دتیاں نے کہندے نے تینوں کیڑیاں چیزاں نہ پیار مینوں بھیڈاں بکریاں نہ پیار ہے بھیڈاں بکریاں لیا دتیاں اللہ نے اجڑ بنا دیتے دن بدل دے گئے آندے نے او کوڑیا تیرا کی حال ہے کہندے اپنے بھی کول نہیں بہن دیندے بگانے بھی کول نہیں بہن دیندے جبریل نے کیا تینوں کی چاہیے آندے نے جناب مینوں جناب سے چاہیے ہاتھ پھیرے اللہ پاک نے شفاواں دے دتیاں نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدو میں بیمار ہوں میرا اللہ مینوں شفاواں دے دیندا ہے جبریل نے ہاتھ پھیرے آنا اللہ پاک نے شفاواں دے دتی آنا کہندے تینوں کیڑیاں چیزاں نال پیار ہے کہندے مینوں گائیاں نال بڑا پیار ہے جبریل نے گاں لیا کے دتی اللہ پاک نے جڑ بنا دیتے کہندے نے او گنجیا تیرا کی حال ہے کہندے جی لوکاں میرا نام ہی گنجا پا دیتا ہے ہاتھ پھیرے اللہ وال دے دیتے آندے تینوں کیڑیاں چیزاں نال پیار ٹھیک چھڈ کے بیٹھا کرو کم نہ
ٹیپ چھڈو گے تے گفتگو سنو گے سنیا جے اندر تینوں کیڑیاں چیزاں نہ پیار ہے کہندے جی مینوں تے جناب اونٹاں نہ پیار ہے جبریل نے اونٹ لیا کے دی اللہ پاک نے اجڑ بناتے دن بدل گئے اللہ پاک فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ دے کے بھی ازماندہ اللہ لے کے بھی ازماندہ ہے دن بدلتے رہتے ہیں رتاں بدلدیاں رہندیاں دن چنگے مندے آندے رہندے نے خدا دن ایکو جہے رہندے ابراہیم نبی اے سنیا جے شان والا اے بخاری چ لکھیا ہے او دے نام نال بندہ آزمایا جائے پھر کامیاب ہو جاندا ہے سنیا جے بڑی وڈی گل ہے اللہ پاک فرماندے نے جبریل پھیرا مارنا پچھلی کات کنوں یاد کئی بندے بھول جاندے ہیں کئیاں کو زمیناں دے معاملے پورے نہیں سی ہوندے میرا دادا امرتسروں آیا نا انہوں پٹواری آندا پوالا زمین تے میرا دادا بشتی آندا نا بھائی معاملہ کتوں تارنا تے میں چھیڑنا دادا تو پوا ہی لیندا کہندا پتر معاملے جو کہ بھی نہیں سی پیسے بندے دھیان کرو بچیو دھیان کرو گفتگو سنو دھیان بابا جی پوالا نہیں زمین تے میرا دادا بشتی اللہ جنت تے گھر بنائے تے آندے پتر وہ تو معاملے نہیں لبتے پے زمیناں بنجے نوں دیاں پھلے پاؤنے کئی رنگ وچ ہی اگ پین پھلے سمجھتے ہویا کنکاں دے اتے ٹگے پھیرنے تے وچ جناب والا تنگلیاں نہ ڈاؤنے پھر دانے باہر کڈنے ان پھلے کہندے سی جوڑیاں اتے پھیرنیاں تے ہن تے راتوں رات ہی دانے کڈ کے گھر لے جاندے نا ٹرالی اگے کیتی منڈی لے گئے گھر دا بھی نہیں انجی ہے نا تے اودوں بول لیاوندے سی کمیہار اللہ تے انہاں وقتاں چ چودھریاں کرو دانے مک جاندے سی سیٹھاں کرو نہیں سی مکدے بلکہ سیٹھ پرچا پت جڑے نا کسی دی عزت رکھن والے بلکہ کئیاں نوں دانے دیندے سن چل تیری کنک آئے گی سانوں دے دیں اللہ پاک عمر چ برکت فرمائے ادوں لوگ لوکاں دیاں عزتاں رکھدے سی ہن کتھے کسے دی کوئی پت رکھدا ہے کوئی رکھدا ہے ہوں تو توڑی مار دے کہ دا میٹر کٹیا جائے آندہ دا نک لے گیا کہ دا پڑولا خالی ہو جائے آندہ دا نک لے گیا انج کر دے کہ دا قلعہ ویک جائے نا آندے نے بلے بھائی بھکھا ہو گیا ہی ہوں وہ چیزاں ہوندیاں لوڑ پوری کرن لی پٹھ پوے سونا جڑا کناں نوں کھائے وہ سونے دا کی فائدہ ہے جڑا کسے اگے ہاتھ کڑا دے عزت دار ہو جڑا اپنی چیز ویچ کے لوڑ پوری کر لے اللہ پھر دے دے پر ساڈے اتنے مہنا سمجھ دے آپ پنڈاں تو پہلی ویچے نا آندے ہیں جی میں نے پوت ویچیا ہے تری گل کرتے نے کہ نہیں بولو کئی ویچ بھی بیٹھے نے یہو جے سچی گل کرنا نہ کریا کرو میری سچی گل نو پلے بنیا کرو جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا جتھے سارا ٹبر ہی کملا او دن نہیں آنے مڑ کے جد بیندا سی ٹبر جڑ کے او دن نہیں آنے مڑ کے جد بیندا سی ٹبر جڑ کے کونڈے دی چٹنی سی تے سکولوں ہونا نا ہانڈی نہ ہونی دوری چ لسی پا کے مرچا نہ کھول کے روٹی کھا لیں ہوں جلسے سن نخرے آتے ہیں میں مرغا کھاؤں گا دیسی ہوں وہی گلاں کرنے دوری چ پا لینے میں سکولوں آنا نا کچھ نہ ہونا دوری چ لسی گھول لینی ساڈے اتنے ماسی جٹی ہوں سی مریاں اللہ جنت چ گھر بنائے میں آخنا ماسی لسی دے انہیں نا پہلے مینوں برف لیا کے دے برف اٹے تو لیا پھر وہ لسی ملنی لسی پا کے نا مرچا نہ گھول کے ہوں تو منڈیا روٹی نہیں لنگتی یہ گوبھی پکا لی میں نہیں کھانا یہاں گوبھی نہیں لنگتی تو کدی منڈیالے کی روڑی تو ویکھی اتوں بھی چک کے کئی کھاندے چلیا روڑیاں تو چک کے لوگ کھاندے تینوں گھر دی گوبھی چنگی نہیں لگتی تو ہانڈی پکی نو جناب گلاں کرنا کرتے ہیں منڈے گلاں گھر کئی مسر نہیں چنگے لگتے کئی دال چنگی نہیں لگتی کئی جناب والا روائی چنگے نہیں لگتے کرتے ہیں گلاں پکاؤنی پوے تین لگ پتا جائے تو پکی تے بہنا ہے نا اللہ او دن نہیں آنے مڑ کے جد بیندا سی ٹبر جڑ کے کھونڈے دی چٹنی سی تے کھونڈے دا ڈر ہوندا سی بھابی سی ماواں ورگی پراواں دا ڈر ہوندا سی
वड्डी भाभी नूं भरजाई नूं मां समझदे सी ते भरावां नूं बाप समझदे सी। वड्डे भरा वेखना ते लुक जाना। हुण वड्डे भरा छोटियां तो लुकदे ने भी कदे इज्जत ला के हत्थ च ना फड़ा दे। सच्ची गल, हुण छोटियां तो वड्डे लुकदे ने। असीं अपने वड्डे भरा नूं वेख ला ना, पड़दियां बूहे अगे पड़दे लगे हुंदे सी, लुक जाना। हुण ते वड्डे लुकदे ने ना, हुण वड्डे लुकदे। एक होर बड़ा स्यापा पिया है, आ जिहड़ी जायदाद माँ प्यो जिंदगी च वंडण लग पिया ना, इन्हें भरावां दे खून चिट्टे करते। जायदाद वंड के तो वखरे हो जाते हैं, मुर्ग को मिलता ही नहीं। बुढ़े नूं चाहिदा जद तक मरे ना वंडे ही ना, तेरी भी इज्जत रवे, तेरे बालां दी भी इज्जत रवे। वेली दा एक बूआ रवेगा, पिंड च भी चौधरी ते घर च भी चौधरी। असी अपनी इज्जत ते आप गवाई, असी घरां दे कार विगड़ गए। नासर मदनी की तकरीर कदी तू पल्ले बन्ने, तेरे घर च निजाम सीधे हो जान, तेरे घरां दे काम सीधे हो जान, पर तू करदा नहीं। तेन सियाने दा आख्या तौले दा खादा पता बाद चो लगदा। सियाने दीयां गल्लां पल्ले बन्निया ताड़े काम आउणगे। साडे मामले होर। बाबा जी ना कहंदे ने अल्लाह ने क्या, जाओ भाई पता करो, सब तो पहले गंजे का दरवाजा खड़का। जेड़े वाले जबरील आंदे ने गंजिया अल्लाह दे नाम ते कूड़ दा सवाल, मैं सफर करना है रागीरा, मैं मुसाफरा दुखिया, मैं मजबूरा, मैनू एक कूड़ दे दे। ते जादी गंजा गात भुल गया, कहंदे ने उस रब दे नाम ते एक कूड़ दे, जिन्हें माल भी दिता ते माल भी दिता है। आंदा जा कम कर, तेन ऊठ देवा, कोई होर आवे शाम तक वेला हो जावा। कहता मूँह ही पाड़ लिया। अल्लाह आ दुकान ते किसी को कोई फकीर कह देना 100 दे, तू इत्थे हिस्सा पाया, तू इत्थे रैस पाई है, करते ने गल्लां। चलिया जे सखी तेनू ओदी जगह ते खड़ा कर दे, तू की कर लवेगा? तू गले ते बह के गल्लां करना है, गले ते बह के गल्लां करना है। सुनिया जे वाकया भी सुनाना तो नाल तेरी तेरी मुरम्मत भी करना है, ताकि तेनू जुमे च कुछ लभे कि नासर मदनी लाहौरों आया सी, मैनू कुछ दे के गया। तुहानू नाल समझा रहा कि तुसी भी बचो इन्हां कम्मां। बाबा जी कहंदे ने कि मैनू कुछ दे दे। फरिश्ता हुण बाबा बन के आया ना, कहना मैं सफ़र करना। हुण साडे नहीं इत्थे भरा मरदा होवे कहीं ना गड्डी दईए, नहीं पैंचर है, ते बेगम कहे पैंचर भी रेड़ लैंदे ने। हाँ जी सच्ची गल कर रहे। अल्लाह ते बाबा जी कहते ने लिया भाई ऊँट दे दे। उन्हें कहा नहीं है, जा कम कर, बूथी संभाल, शीशे च वेख, तेन पूरी ऊँट दौड़ावा। तेरी बूथी ऊँट ले चल। अं तो शुरू तो जदी पुश्ती लैन लाट। इतने किसी को कहीए ना, कोई पिंडों उठ के मंडियाले मकान बना ले, तो कहीए ना कल तो तू उत्थे घाह वढ़दा सा, अज तू वड्डा चौधरी, तो लड़न पैंदा कि नहीं पैंदा? किसी को किसी की काद याद कराओ, लड़न पैंदे। अल्लाह मैनू पहलों 200 रुपया तनख्वाह मिलती ही जुमे, मसीत नमाजा पढ़ाने, फिर 400 हो गई, फिर 600 हो गई, फिर 1500 हो गई, फिर 2000, फिर 6000, फिर कट्ठी छाल वजी 10 हो गई, फिर छाल वजी 16 हो गई, फिर छाल वजी 40 हो गई, फिर छाल वजी लाख हो गई। हुण एक जुमे च लाख हो जाती। हुण कोई मेरी गड्डी ना रोक लवे। गल कहने का मकसद इंसान को अपना पिछा याद रखना चाहिए। जिहड़ी कौम अपनी कात भुल जाए, अपना पिछड़ा भुल जाए, वो तरक्की नहीं कर सकती। असी इत्थे गल्लां कर, मैं तो शुरू तो जद्दी पुश्ती इंज सा, सोने के चमचे नाल जम्मिया सा। नहीं, ये झूठी गल। माँ के पेट च सारे खाली आउंदे ने, कोई थोड़ी मेहनत करता है, थोड़े रहिंदा है, कोई बहुती करता, अल्लाह खैर पा देंदा। जिन्नी मेहनत करोगे अल्लाह खैर बहुती पा दे। पता किन्नी मैं मेहनत की? मैं जेड़ी मस्जिद च इमाम रहा, मुल च मजदूरी आप करना सा, मिस्त्रियां ना लगना, छत ते टाइलां ढोनियां, सीमट ढोना, मजदूर लगे होने ना मेरे नाल होर काम करना भी। मौलवी मसीत दा नाल लगा है, नाल मैं काम करना ते नाल जनाब ढोने सीमट ते नाल नमाज पढ़ाउणी, नाल उन्होंने पढ़ाउणी ते शाम नूं उन्नी दिहाड़ी उन्होंने मिलनी, उन्नी मैनू मिलनी। ते मसीत वालें इज्जत भी बहुत ही करनी। वो मस्जिदां बनाईयां, अज अल्लाह ने इज्जतां दे दित्तियां। तुहानूं भी कहना मेहनत च कोई मेहना नहीं, मेहनत च कोई मेहना नहीं। मेहनत करोगे अल्लाह भाग ला देवे। इन्हें ना पिछली कात ही भुल गया ना, तो फिर जो बंदा कात भुले फिर बेड़ा गर्क हुंदा है। जबरील कहंदे ने अल्लाह
ہوں جدو بندہ سوالی روے نا پھر عرش ہلدا ہے. سوالی رو پیا این چولی چکی نا. اللہ پہاڑ دا ملک ہے ویکھن نوں فقیر ہے فرشتہ ہے نا مولا. جے انج دا سی تے انج دا ہی کر دے نہیں تے جنج دا ہے سی انج دا کر دے. مال بھی گیا تے وال بھی گئے مال بھی گیا تے وال بھی گئے. یہ لبدا پھرتا ہے پر پچھوتایا کیا کروں جب چڑیاں چوگی کھیت. آندے نے ادم کھیتی مدم بپار. بولو ادم مدم بپار نکھد نوکری بھوک رہے سر تے سدا سوار. آندے نے کھو سن لو دھیان دے نال میرے ویرو سن لو دھیان نال. کھو کھادا خنزیر برابر. ایک گراں دی کہانی سیانے نے ایویں نہیں گلاں بنائی ایویں نہیں گلاں بنائی اے بنائیاں تے سچیاں بنائیاں. میرے چنوں میرے دوستوں میرے بزرگوں جنہیں تسی سننا ہے جے ایک ایک گل پلے بن لو بیڑا پار. جبریل چلے آندے خوش قسمتی ایک بار دروازہ کھڑکاؤں دی تے بعد قسمتی توجہ بھائی بار بار کھڑکاؤں. بڑا دروازہ کھڑکایا نہیں منے. جبریل نے جا کے دوجے دا دروازہ کھڑکایا. کوڑیا اللہ دے نام تے سوال کردا پیا نہیں. کوڑا کہندا جا کام کر جا کے کہندے جن سے سیب دتی لوکی کول نہیں بہن دیندے حج دے نام تے کوئی گاں ہی دے دینا. آندا منہ ہی اڈ لیا فقیراں نے ہن تینوں گاں دیواں کوئی ہور منگن واسطے آ جائے گا. آندے نے مال بھی گیا سیدھا بال بھی گیا ادھر مال بھی گیا تے صحت بھی چلے گئی. اللہ دے کے بھی ازماندا اللہ لے کے بھی ازماندا ہے. تے جبریل نے جا نبی نے دا دروازہ کھڑکایا. کہندے نبی نے اللہ دے نام تے ایک بکری دا سوال ہے. نبی نے ویکھیا باہر نکلیا تے روئی جا رہا ہے. اجڑ بکریاں دے پھردے پے تے فرشتے نے کہا ہے اللہ دے نام تے ایک بکری دا سوال ہے. ہن بکری منگ لی ہے. نبی نہ روئی جا رہا ہے اکھاں ڈلن لگ پیاں. جبریل امین کہندے نے اوے اللہ والیا ایک نام تے بکری منگی ہے تے تو رون لگ پے تیرے کول اجڑنے. تے نبی نے دی اکھاں ڈول پیاں. انہیں ٹھیڈے کھادے یاد رکھے سن انہیں ٹھڈے وجے یاد رکھے سن انہیں ڈگنا ٹہنا بھی یاد رکھیا سی انہیں پچھلا وقت یاد رکھیا سی. اللہ دے کے بھی ازماندا ہے اللہ لے کے بھی ازماندا ہے. اللہ اپنے بندیاں نوں ازما لیندا ہے. سن لو ذرا دھیان نال جڑے ساتھی دھوپ چ بیٹھے میرے کو لکھا لو عرش عظیم دا سایہ مل جائے گا. وہ دربار چ دھوپ چ جڑے بیٹھے نے میرے کو لکھا لو وہ گھر چ تنگی سو گے عرش عظیم دا سایہ مل جائے گا. گرمی جان والے ہو ناصر مدنی تیرے سامنے بول رہا ہے. اج لفظ سن لو ذرا دھیان نال. آندے نے نبی نے اللہ دے نام تے بکری دا سوال ہے. نبی نہ روئی جا رہے داڑھی کی جوان پرن لگ پئی. دکھی دل چھتی ڈل جایا کر دینے پچھلے دکھ یاد آ گئے. ہر ویلے دکھ یاد آ جاندے نے جنہ جگہ تو دکھ ملے ہوئے وہ دن یاد آ جاندے نے. اللہ جاندا ہے آ ویکھنا ذرا دھیان دینا ہے. حضرت جناب اعلی فرشتہ کھڑا ملک آندے نے یار ایک بکری منگی ہے تے رون لگ پیا ہے. جس رب نے تینوں اینیاں بکریاں دتیاں نے اکھاں دتیاں نے او دے نام تے ایک بکری منگی تو رون لگ پیا ہے. تے او نبی نہ کی آندا ہے سونے دے پانی نہ لفظ لکھن والے نے آندے نے اللہ والیاں اس واسطے نہیں رویا تو میرے کول بکری منگی ہے میں دے دیواں گا. رویا تے اس واسطے نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری. میں تانوں 100 کلے دے مالک وکھاؤنا ہے جنہ کدی مرلہ زمین بھی اللہ دے کار واسطے نہیں دیتی. 50 پیلیاں دے مالک وکھاؤنا ہے جنہ کدی مرلہ زمین جنازگاہ نوں نہیں دیتی جنہ کدی مرلہ قبراں نوں نہیں دیتی درس نوں نہیں دیتی. 50 پیلیاں دے مالک نے
تے میں تانوں 10 مرلیاں دے مالک وکھاؤنا ہے جنہاں لکھاں روپیہ اللہ دے کار نوں دتا ہوندا ہے نا ایک قبول کر لے تے 10 مرلیاں والے دے قبول کر لے تے جے نہ توفیق دیوے تے 100 پہلی والے نوں اینجی دنیا تو تھوڑ دیوے ایدیاں بکریاں دے چڑ پھر دینے اللہ دی قسم اٹھانے اسی اللہ دی قدر نہیں کیتی وما قدر اللہ حق قدر ہی مالکم لا ترجون اللہ وقارا اللہ دی قدر کیویں کیتی ہے خلیل خلیل سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے پر جو خلیل اللہ کردا کوئی کوئی کردا ہے آ بھی اللہ دا بیلی ہے نبینا ہے اللہ جاندا ہے کہندا ہے اکھاں ملیاں نے اونے دتیاں نے نہ ایڈی وڈی ہستی دا تے منگدا ایک بکری آندا پھر آندا جے کدی او دے نام تے ساریاں منگدا میں بکریاں بھی نال دیندا چھیڈو بھی نال دیندا تے آپ بھی نوکر بن کے تیرے نال تردا او دے نام تے سارا جہان وار دیندا رشتے نے جفا پا لیا آندے نے اللہ والے گل بکری دی نہیں میں ویکھن آیا سا تینوں او دن یاد ہے کہ نہیں تو او دے نام تے کم کیتا ہے نا ترجمہ سنیا جے تے پوت کنوں پیارے نہیں جمعے دا نچوڑ آخری گل تیاں پوت کنوں پیارے نہیں تے جے خلیل ویکھنا ہوئے تے اے تو آنا خلال جی اولاد فتنہ ہے مال فتنہ ہے انما مالکم اولادکم فتنہ مال بھی فتنہ تے اولاد بھی فتنہ ہے اے ویکھنا ہن لاد دی گل آئی مال بھی واریا خلیل نے تے لاد بھی وارن لگا ہے نا منگیا کیویں لو کے سنیا جے دھیان نہ قرآن ہے اللہ جاندا ویرا بڑے درد نہ سمجھانا چاہنا ہے خیا خلیل دی شان ہے ذرا دھیان نہ سنیا جے نا جی نبی نام دا او دے نام تے ساریاں دیواں آپ بھی نال جان واسطے تیار کیوں اونے دتا او دا دتا او دے نام تو واریا کہندے انہیں دیتا ہے میرا تے آئی کچھ نہیں اچھی بولو میرا قرآن کہندا کل انساناتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین سب کچھ کہہ دینا سوکھا ہے کہ تیرے واسطے پھر ونڈ کے بکھاؤنا اوکھا ہے بولو ونڈ کے بکھاؤنا ہائے ہائے کیا مت صدقے جاواں خلیل قرآن کہندا رب حبلی میرا سوال مولا میرے پتر چاہیدا ہے یار نے یار کو چیز منگی نہ جی سنیا جے یار نے یار کو کوئی چیز منگی رب حبلی میرا سوال تھوڑے کھول قرآن کہندا بڑے پیار نہ رب حبلی میرا سوال مولا میرے پتر چاہیدا ہے اللہ کریم نے فرمایا خلیل منگیا تو اپنی مرضی نال دینا میں اپنی مرضی دا ہے اے نہیں کہ یا اللہ کس طرح دیویں گا خلیل دا کیتا ہے او مختار کل ہے او عمر نہیں ویکھدا او جوانی نہیں ویکھدا او بڑھاپا نہیں ویکھدا او جے دل تے آوے تے جوڑا بھی نہیں ویکھدا کواری مریم نو دتی آوندا ہے خلیل تے بڈھا ہے اللہ وحدہ لا شریک مختار کل نبی کیتے دے لحاظ نال سچا ہوندا ہے نبی شرک تو پاک ہوندا ہے نبی شرک ڈکن ہوندا ہے شرک دے نیڑے نہیں جاندا نبی جڑے نے شرک دے نیڑے اے ساڈا مدینے دی ریاست دا نام لے کے تے مندر بنا رہا اسے رام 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 روے کیا ہاں جے بوتی پجاؤنے سی تے 10 لاکھ بندہ شہید کراؤں دی کی لوڑ سی
قلم ہوئے سر کلمہ ٹوٹیاں سینے دے وچ بلماں ٹوٹیاں عزت دی اس ٹہنی نالوں عذرا بانو سلماں ٹوٹیاں پھر جا کے اے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا میرا دادا بشتی آندا ہے پتر جدو پاکستان بنیا جوان تیاں نے کھواں چ چھالا مار دتیاں کھو تر گئے اس طرح بچان واسطے جوان تیاں نے کھواں چ چھالا مار دتیاں تے کجراں والے ایک بابا ملیا مینوں بختے والے ملے آندا پتر 7 میل دا ساڈا قافلہ سی تے 4 میل وڈیا گیا تے لاگو خون دی نہر پئی وگے تے اسی اپنیاں بہناں نوں کیا بہنوں جدوں کہیے نعرہ تکبیر تے تسی کھواں چ تے دریاواں چ چھالاں مار دینیاں کسے دے ہاتھ نہ آیا بت پرستی جو کرنی سی جے لوکاں نوں بوتی بنا کے دینے سی پھر ماواں مرواؤں دی کیڑی لوڑ سی او بغیر تے او غیرت کرو تاڑے چو غیرت مک گئی پھر اپنے وڈیاں دیاں لاشاں تو لنگ کے آن دی کی لوڑ سی ساڈی ماں دس دیے ساڈے وڈ کے سکھ دے کر پناہ لے کے رہ کتے اس طرح بچ جاون اج اینا بغیر تے آنو کون دسے او تاڑ چو غیرت مک گئی جے مندر ہی بناونے سی بابری مسجد سانو ٹھوان دی کی لوڑ سی جی اسی پوتی پوجونے سی جیسی لوکاں نوں مندر ہی بنا کے دینے سی پھر تانوں مدینے دی ریاست دا نعرہ مارن دی کی لوڑ سی تانوں کی پتہ ہے میں ایک بابا ملیا کسووال رون لگ پیا آندا مولوی جی پیو وڈیا میں ویکھیا ماں وڈی ویکھی تایا وڈیا ویکھیا میں ککر تے چڑھ کے جان بچائی دریا لوکاں پار لنگے ادھے لوگ روڑ گئے ادھے لوگ روڑ گئے تے بابا روندا مینوں دسدا آندا مولوی جی دریا چنج بندے روڑدے سی جویں دوانے جاندے پے جویں دوانے صرف سر نظر آندے سی دنیا روڑ دی پئی پاکستان کو ایویں بنیا 10 لاکھ بندے نے قربانی دیتی 10 لاکھ ماواں دے پتراں تیاں نے پھر پاکستان بنیا مگر ایتھے بغیرت لوگ کہنے نے جی مندر بن جائے رام رام ہوئے تے ہوئے اور پھر ابراہیمی تسی کہدے ہوئے جے تانوں شرک بھی چنگا لگن لگ پیا کبھی بت پوجنا شرک ہے کہ نہیں اچھی بولو پھر ویکھ لو ساری قوم لگی ہے میرے دوستو نام مدینے دی ریاست دا تے کام ویکھ لو خلیل سی نا پتا سی وہ جس عمر چ چاہے دے سکتا ہے اللہ دا خلیل بولیا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ مشرک تے اللہ نے جنت حرام کی تھی انما المشرکون نجس اللہ کو جڑا شرک کرے پلیت ہے بت پوجنا بھی شرک ہے بناونا بھی شرک ہے ویچنا بھی شرک ہے ابراہیم ویچ دے بھی نہیں بابا جی نا بت ویچن چلے گئے ابے نے کالتا لدا لد کے لدا سمجھ دیں وینے تو اتنے پٹھے نہیں لد دیں انہوں لدا کہیں دیں کوٹ لدا نہیں ایک کوٹ دا نام ہی لدا ہے نا اور لدا پٹھیاں میں لدیے نا انہوں کی کہیں دیں وانے دے اتنے لدا لدیا ہوں وہ نا بابا جی نے لدا لد لیا تے 2-4 نا رسیاں نہ پا کے تے کسیٹن لگ پے لوکی آکھنو تے رکھ لا جگہ نہیں ہے گی وہ تھلے ریڑ دے جان تے گئے نا تے آکھن کی کہندے نے لے لو روڑ پڑ جانے جنہ جنم نو جانا کہندے لے لو ہن کون لوے لوکی کنن انگلیاں خالی واپس آ گئے نا جتھے بہتا مجمع لگا ہے نا وہ دے لاگے کوئی رجوایا آیا رجوایا سمجھ دے وہ یا سوا نہر آئی وہ تھے نا انہوں ٹوبی لوائی پی لو پل پانی پیو اشرف وہ آکھن ابراہیم یہ نہیں پیندے سواں بوتے دوان سواں ٹوبی لوان پر مشرک دی مات ماری ہوں دی وہ آندے نے یہ نہیں پیندے کہنے تسی تے سڑا نہیں ماری میں آج انہوں رجا کے لے جانا پیو
وہ پی نہیں نا. بابا جی نے 2-4 ٹبیاں لوائیاں نا, مقصد انہوں دے رباں دی توہین کرنا نہیں سی, قوم نو سمجھانا سی جڑے اپنی حفاظت نہیں کر سکتے تہاڈا بھی کچھ نہیں کر سکتے. جدو سمجھایا نہیں سمجھے, بابا جی لدا لدیا نا اونج ہی واپس لے. ہن پھیری والا بندہ جموں لد کے لے جائے واپس اونج ہی لے آئے, سوانی پوچھے گی کہ نہیں بھی بھلے آئے ویچے کیوں نہیں؟ اچھی بولو, پوچھے گی. سانو کئی بار گھر والی پوچھ لینی تقریر کر کے جائیے نا تو کوئی فریج فروج کھول کے شے کھان لگی ہے, کہندی اج اتوں کچھ نہیں لبا. حالانکہ جاندیاں بھوک لگ ہی جاندی ہے نا, پوچھ لیندیاں. وہ لدا لد کے نا ابراہیم خلیل واپس آئے نا تے ابا جی آکھن لگے پت میرا چان میرا مکھن میری ملائی لال. ادو لال کہندے سی, ہن دے ابے تے گالاں کڈدے نے نا, ادوں دے جڑے ابے سی نا وہ لال کہندے سی. اچھی بولو, لال کہندے. وہ تایا جی وہ بابا جی کہن لگے پت آ لدا اونجی لے آئی, ایک نہیں بھی کیا رب, ایک نہیں بھی کیا. آندا ابا جی انہاں نکمیاں نو کون لیندا ہے جڑے کہے کام دے نہیں. وہ گل سمجھ آئی؟ جے سودا کھرا ہوئے تو سارا وک جاندا ہتھوں ہتھی. جنہیں کما ہوئے نا جنہ مرضی مکھن لاؤ نا پھر بھی جے وک بھی جائے کل موڑ ہوندا ہے. بیبیاں دیاں ویرا گندی چیز دیتی رکھ لا ہی لے, منہ تے مار دیاں. ہن بابا جی تے شان والے ہن اینا کچھ کیتا وہ لیے. آخری گل ہے جمعے پلے بنیا, گرمی بڑی ہے تسی آئے ہو, اللہ قبول فرمائے. اللہ دا خلیل آنا مولا مینوں پتر چاہیدا ہے. اللہ کریم نے فرما خلیل منگیا تو اپنی مرضی نال, دینا میں اپنی مرضی دا ہے. یا اللہ کس طرح دا دیں گا, یہ نہیں کیا کیویں دیویں گا, جے کیویں کہندے تے توحید نہیں بچدی. کیا کیویں دا دیویں گا, کس طرح دا دیویں گا, کتنا دا دیویں گا. اللہ کریم نے فرمایا یار نے یار کو چیز منگی کوئی کم دی دیواں گا. یار نے یار کو چیز منگی کوئی, اچھی بولو. اہی جڑی اللہ دے نام تے چیز مننی ہوئے نا, مڈیالے دے چوک چو کیلے لینے کی پا 200 روپیے درجن. آپ اور کی پا ہے یہ 50 روپیے دے دے, اہی ونڈنے ہی نے. اسی او دے نام تے پیڑی چیز. کئی بندے اللہ دے نام تے سری ونڈ دین, قسمیں سری سس اگے پکا کے رکھ جے رشتہ توڑ کے نہ جائے میرا نام وٹا دی. سس اگے چامپا ٹکا بوٹی ملائی بوٹی شوارما برگر ہیں. ہن منڈے بولے صحیح گل تے او دے نام تے سری کالے چنے بوندی پوپٹ. آپ بوندی پوپٹ سورے اگے رکھی ہاں, رکھیا کہ کدی کوئی نہیں رکھے. انہاں اگے تے چم چم رس گلے ہیں مٹھائیاں, اور سیالکوٹ سویٹ سلیمان سویٹ بولو رانا سویٹ رکھ دے ہیں. تے بابا جی ابراہیم کی آندے نے اللہ نے کیا پتر انج دا دواں گا. کی قرآن کہندا فبشرناہ بغلام حلیم. میں پتر ہی اس طرح دا دواں گا جے گردن تے سڑی بھی رکھے تے سی نہیں کرے گا. چھڑی بھی رکھے تے تے ساڈیاں نوں تے اینا کہہ دیے نا موبائل بند کر دو, لے اہی موبائل چوں کڑے دوانے کڈن دا ہے. موبائل تو لڑ پینج نے پیو نال. اللہ دادے ڈک دن نا پتر انج نہ کرو, دادیا نہ گل پیندے لے یہ پتہ نہیں کدوں مرے گا, یہ عمر دے کا مر گئے. دادیا گلاں کر دے. اللہ ہدایت نصیب فرمایا. سارے آمین کہو. آج نہیں ادھر موبائل پارٹی کھڑی, ٹک ٹاک ماڈل فیس بک ماڈل, ساری آمین کہو. ہاں سارے میرے چان نے میرے مکھن کھڑے, اللہ عمر چ برکت فرمائے. انہوں پتہ نہیں جگہ کم پی گئی اتنے بندے پورے اللہ انتظام کرے گا. دیکھو نا دنیا جڑ کے بیٹھی ہے, اللہ قبول فرما لو. بابا جی نا بڑی وڈی گل, وہ پرچی مینوں لیا دے ذرا.
جڑے والے اللہ جان دا خلیل ہے، اللہ دا خلیل ہے، آخری گلاں نے اجازت چاہواں گا سنو ذرا دھیان نال 12:30 شروع کر داؤ، میں 1:45 مکا دینا، 1:45 مکا دینا سی، پر انہاں جمعہ ہی 1:45 شروع کرایا ہے 50 منٹاں تے میں مجبور ہو گیا ہوں، پر کوئی گل نہیں، وہ نام تے بیٹھے جے گلاں سنتے پے جے، سنیا جے اتنی دور تو آئے نے میرے چند میرے مکھن، اللہ قبول فرمائے، بڑی وڈی گل سمجھانا ہے، ایتھے لگے تہاڈے منٹ نجات والے پتر بہ جاؤ، ایتھے لگے تینوں پتہ نہیں کی چمونے لڑے نے تے اللہ جہان دا گل بڑی وڈی ہے، سنیا جے دھیان نال، کائنات دے سردار نبی نو ماننے والا اور گردو نما توان والے میرے امیرا دھیان نال گل سن لانا، ابراہیم نبی نو پتر مل گیا، اللہ پاک نے ویکھیا ابراہیم چومن دا پتر نو چومن دا، اینے بندے بیٹھے جے کوئی بندہ ہاتھ کھڑا کرے دسے جڑا آندا میں روز اپنے باپ نو چومنا روز، وہ جیب نو تو پاویں چوم لن جتوں نوٹ لبنا، ہاں جی کھاوے بچہ بتھیریاں، ہاں جی ذرا سنیا دھیان نال، تے بابا جی اج کنے بندے وعدہ کر دیو کہ اسی جا کے اپنے باپ نو چوماں گے، جے تر گیا تو قبر تے جاواں گے انشاءاللہ، ہاتھ چکو ہاں ذرا مینوں پتہ لگے، چکو چکو، تے باپ نو چومنا بھی اپنی بوڑھی دے سامنے جے، پھر اوکھا ہے آندے پھر کم اوکھا ہے، اللہ اور ویرو این پھڑ کے رکھ یار، سچیاں گلاں کائنات دے سردار نبی نال تھوڑا جا پھڑ کے رکھو اینوں، اللہ جان دا گل بڑی وڈی ہے، اے عظمت نے شاڑا ضرور چڑھانا ہوندا ہے، ذرا گل بڑی وڈی ہے، سنیا جے تنگ نہ کرا کر، گل بڑی وڈی تانوں سمجھانا چاہنا ہے، کائنات دے سردار نبی نو ماننے والوں جمعے دا نچوڑ اجازت چاہواں گا، ابراہیم نبی بال نو چومن دین، جواک سمجھ دے نا، بال نو چومن دین، ہن چومیا نا، اللہ نے ویکھیا بھی میں ویکھاں کتے میرے نال بہتا پیار تے نہیں پا لیا سی، اینو خلیل کہندے، میں اج تانوں وعدہ کیتا سی صرف دسنا ہے کہ خلیل کنوں کہندے، صرف ایک کوئی وعدہ کیتا سی نا وہ تے میں بولیا کہ یار یار دی خاطر کلی دا ککھ نہ رہے، پر وہ تو وار دیندا ہے، سب کچھ وار دیندا، ہن خلیل ہے، اللہ کریم نے فرمایا خلیل ذبح کر دے، کی قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، اللہ جاندا خلیل آندا ہے کی ہائے ہائے او میرے لال، او میرے مکھن، او میری ملائی، او میرا چن، پتر میں راتی خواب ویکھیے گردن تیری ہے چھری میری ہے، دسن والا بھی نبی ہے سنن والا بھی نبی ہے، بولو دسن والا بھی نبی ہے سنن والا بھی نبی ہے، ڈاکو اج کل دا لے تینوں پٹھیاں خواباں ہوندیاں، لال کرن میں رہ گیا، اور تر کو برائلر چوچا لال کر دے کہنا، ہاں جی تے بابا جی دا پتر سی نا، ماں پر تی پتا پر کوڑا بہتا نہیں تے ول تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ دیاں، جیڑا کم ماما کر دیاں وہ کر دیاں تیاں، ہائے ہائے بابا جی نا آندے نے پتر میں تینوں حلال کردا ویکھیا، تے پتر بھی بڑا نیک، آسمان والے نے کہنوں میرے لال ذبح کر دے میرے رستے چ، 3 دن خواب آیا، کنے دن اچھی بولو، تے خلیل نے جڑا جواب دیتا ہے کہندے نے یارا میرے کول تے وہ چیز منگے جڑی میری ہوے، کہندے نے کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، ظلم کا بڈھا سا میرا چند آیا، سب نے مل کے کہنا ہی ذرا نقشہ سن والا ہے، کہندے نے کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا
یہ دل بھی اچھا بھی خالی خلیل دی ادا تے تسی بول نہیں سکتے پتر کنے لال کرنا صرف تسی ادا تے بول پو جویں خلیل بولیا ایک نہ سنت ادا کر دو قلعے تے ذرا رونق بن جائے تے مینوں پتہ لگے مڈیالے تیگے تے کوٹلی متلیاں او دے نام دے من والے بیٹھے ایک نہ ماں دے دودھ دی طاقت نہ سب نے بولنا ہے مل کے پڑھنا یہ دل بھی چلو میں فیس بک والوں معافی دینا جنہ دل دیتے ہوئے نے فیس بک تے کئی دل دیتے نے نا آپ انہوں معافی دے دینے کیونکہ کسی نے چیز دے کے کھونی تو نہیں نا چاہیے جنہ نہیں دیتے وہ اللہ نو دے دو ایتھے بیٹھے نا ذرا مل کے پڑھنا یہ دل بھی اجے باز نہیں میں ماں دے دودھ دی طاقت نہ بلاونا ہے ڈبے نے تو مینوں کوئی شکوا نہیں میں ویکھنا بھی اتنے کنے کو ڈبے والے نے جے آواز چوکھی ہوئی سمجھاں گا ماں دے دودھ دی بڑی طاقت ہے ہن آنڈ گوانڈ ویکھنا ہے مل کے پڑھنا یہ دل بھی ٹھنڈ نہیں پئی جنہ اچا رب ہے وہ واسطے تے خلیل بولیا چلیا پتر اگے رکھ کے چھڑا رکھ کے گل کری ہو رہی تے اتنے کہنا ہو رہی اج ذرا ٹھنڈ پا دیے یہ دل بھی اور یہ جان بھی ہے قربان دل و جان میں کیا چیز ہماری ہے میں کہ یہ دل بھی جڑے خلیل اللہ دا بولیا ہوئے گا میں ترجمہ کرنا ہونا تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں مولا دا کہنا سن کے ویکھاں میں فرزند وار دیواں پتر وارنا بڑا اوکھا ہے خلیل نے پتر وار دیتا وہ دے نام تے پتر وار تے پوچھیا پتر نو تیرا کی خیال آندے با ایہو جی ہزار بھی ہون تے وار دیوی پتر لب جاندی مولا دی محبت روز روز نہیں لب دی یار دے نام تو پتر وارتا چھری تھلے رکھتا اللہ کو دعا ہے اللہ حاضری قبول فرمائے اللہ سب دا بطنہ قبول فرمائے ترجمہ یہ کر لیے ماڑے آندی کل بنوندا اللہ بگڑے سارے کام بنوندا ستے سارے لیک جگاوندا اللہ ہیٹ چڑی دے بچہ ویکھ کمب گئی چھری ہیٹ دمبا پڑاوندا اللہ دمبے کولوں اے کم لیندا اللہ سارے آندے کم بنوندا دمبا کنے پچایا سی انہیں پڑھایا سی اتنے پہنچ گیا اللہ نے قبول کر لے اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان